پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مسئلہ کشمیر بین الاقوامی سطح دے اتے تسلیم کیتا ہوا تنازع ہے اور بھارت یک طرفہ طور دے اتے اس دی حیثیت بٹا نہیں سکدا۔ بھارت مسئلہ کشمیر دے اتے جھوٹی کہانیاں اور بیانی کڑن دی لمبی تاریخ رکھتا ہے۔ مودی حکومت مسئلہ کشمیر اور مقبوضہ جموں کشمیر دی زمینی صورتحال دے اتے اپنے جھوٹے بیانیے کو اگے بڑھانے دے واسطے سچائی کو چھپانے دی کوشش کر رہا ہے۔ آرٹیکل 370 اور 35A دی منسوخی کو تعلیمی نصاب وچ شامل کر کے مودی حکومت تے فیصلے دا مقصد تنازع کشمیر دی تاریخ کو مٹانا ہے۔ مودی حکومت 5 اگست 2019 وچ تمام بین الاقوامی قوانین دی سراسر خلاف ورزی کردیا ہویا مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت دے متعلق آرٹیکل 370 اور 35A کو منسوخ کیتا سا۔ گل صرف ان دو دفعات دی منسوخی تک محدود نہیں رہی بلکہ مقبوضہ جموں کشمیر کو 2 حصوں میں تقسیم کر کے اس کو مرکز دے زیر انتظام علاقوں میں ضم کر کے دا سا۔ 45 لاکھ غیر کشمیریوں کو مقبوضہ جموں کشمیر دا ڈومیسائل دتا گیا۔ حلقہ بندیاں دے ناں دے اتے مقبوضہ جموں کشمیر دے مقابلے وچ جموں کو زیادہ سیٹاں دتیاں گئیاں تاکہ BJP کو فائدہ پہنچا کے مقبوضہ جموں کشمیر دے اتے ہندو وزیر اعلیٰ مسلط کیتا جا سکے۔ مودی حکومت کشمیری عوام دی جدوجہد آزادی کو نقصان پہنچانے دے واسطے مقبوضہ جموں کشمیر دی تاریخ کو مسخ کرنے دی ہر ممکن کوشش کر رہی ہے۔ مسئلہ کشمیر بین الاقوامی سطح دے اتے تسلیم کیتا ہوا تنازع ہے اور بھارت ایک طرفہ طور دے اتے اس دی حیثیت کسی بھی صورت وچ نہیں بٹا سکدا۔ بھارت کی طرف سے 5 اگست 2019 دے غیر قانونی اور غیر آئینی اقدامات مقبوضہ جموں کشمیر دی بین الاقوامی سطح دے اتے تسلیم شدہ حیثیت کو بٹانے میں ناکام ہے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ نام نہاد معمول دے حالات دی واپسی دے اپنے جھوٹے دعوے کو اگے بڑھانے دے واسطے لگاتار گمراہ کرنے والی معلومات دے رہا ہے۔ عظیم اور لازوال جدوجہد وچ مصروف عمل کشمیری عوام صفاق مودی اور اس دے حمایتیاں دا مقبوضہ جموں کشمیر دے تعلیمی نصاب وچ آرٹیکل 370 دی منسوخی شامل کر کے مسئلہ کشمیر دی متنازع حیثیت کمزور کرنے دی کسی بھی صورت وچ اجازت نہ دے سن۔ بھارت طاقت تے بلبوتے دے اتے کشمیریوں کو انہاں دے عالمی طور دے اتے تسلیم کیتے ہوئے حق خود ارادیت تے استعمال تھی روک رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ عالمی قوانین اور معاہداں دی بے شرمی دے نال خلاف ورزی دے اتے بھارت کو سخت سزا ملنی چاہیے، جبکہ اقوام متحدہ اخلاقی طور دے اتے پابند ہے کہ وہ اپنی قراردادوں دے مطابق مسئلہ کشمیر دے حل وچ مدد دے ہے۔